بعد صحابہ روٹی جدوں سامنے آندی سی نا تے رو پیندے سن، کہندے یار او مصعب بن عمیر نو تے کفن بھی نہ ملیا یار، اساں یار اج چنگیاں روٹیاں کھائیے، مصعب بن عمیر نو کفن بھی نہ ملیا، میدان احد شہید ہو گئے تے چادر ایک تہ بند بدے ہوئے سی، صرف تہ بند بدے ہوئے سی، جھنڈا اسلام دا مصعب بن عمیر نو حضور نے دے دیتا، ایک تہ بند بدے ہوئے میدان احد کی طرف چل پے، یہ بھی سوال نہ کیتا حضور سانو اسلام کی دیتا جڑے پہلے کپڑے سن وہ بھی لوا لے، تو پھر جدو شہید ہو گئے تو پھر صحابہ نے عرض کی تھی حضور ہے جڑا کفن ہے تو سر ڈھانپدے تے پیر ننگے، پیر ڈھانپدے تے سر ننگا، ہن کی کریے؟ میرے آقا دی اکھاں چوں اس ویلے آنسو آ گئے سن کہ مصعب بن عمیر وہی ہے جڑا 400 درہم دا سوٹ پاندا سی مکے وچ، ایہو جا سوٹ قیمتی کوئی نہیں سی پاندا، ایہو جی قیمتی عرب دی خوشبو لاندے سی، جس گلی چوں گزرتے سن گھنٹوں خوشبو آندی سی، اس گلی چوں مصعب بن عمیر گزریا، حضور رو پے، فرمایا اتنا امیر کبیر آدمی آج اللہ رسول کی محبت اس کو کہاں لے آئی کہ آج مرنے کے بعد کفن بھی نہ ملا؟ دسو تواڈے ویلے جو کیڑا بندہ ہے جڑا اس طرح دا ہے؟ خدا نے وہ بندے اس دین رسول اللہ دے کے گئے، اس دین دے نال چلو۔